سے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے میرے نال مل کے گلہ سجا ہچو کے بولو ذرا جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا عاشق ذرا بولے سبحان اللہ اب دیکھیے گا شاعر نے لکھا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے ہاں جتھوں لنگ جاوے دسے دیاں راواں چرچے تیرے نے سونیا تیرے نے جتھوں لنگ جاوے دسے دیاں راواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے اور قاری عطا اللہ صاحب آپ خصوصی توجہ چاہوں گا دیگر جتنے بھی حضرات تشریف فرما میرے محسن ناموں سے ناواقف ہوں لیکن میرے سر کے تاج ہیں حضرات کتنی خوبصورت بات کرنے جا رہا ہوں حضرت عارفی صاحب دیکھیے گا شاعر نے لکھا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا ایسے نہیں آج رہا دونوں ہاتھ فضا میں بلند کر کے کہیں سبحان اللہ اب دیکھیے گا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں نے تیریاں عطاواں چرچے تیرے نے سونیا تیرے نے سب آیتاں نے تیریاں عطاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا مزاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا میرے آقا کو دیکھو ذرا یہ میرے آقا کے صدقے سارے جہان سارے عالم کو بنایا گیا شاعر لکھتے ہیں ذرا توجہ کریے گا شاعر نے لکھا یاراں وچ ویکھیا مزاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا مزاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست ہواواں چرچے تیرے نے سونیا تیرے نے باغاں دیاں مست ہواواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے